خطاب کے لیے دعوت دیتا ہوں ہمارے منڈی وار بٹن سے آئے مہمان محترم جناب عبد المنان معاویہ صاحب، ان سے میں گزارش کروں گا کہ ہمیں اللہ تعالیٰ کا قرآن اور حضور علیہ السلام کا فرمان سنائے۔ الحمدللہ وقفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ الحمدللہ علی نعمہ الظاہرۃ والباطنۃ قدیما وحدیثا، والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حسيسا، وعلى أتباعهم الذين ورثوا علمهم العلماء ورثة الأنبياء، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، رضي الله عنهم ورضوا عنه، کہ جیویں مولا کریم نے رنگ لائے نی، ایویں ہور کوئی تے رنگ دانی۔ مکمل توجہ میری طرف کر کے سماعت فرماؤ، اور تھوڑا تھوڑا جیڑا اللہ دی رضا دی خاطر آئے، اللہ نو راضی کرن دی خاطر تھوڑا تھوڑا قریب ہو کر کے بیٹھ جاؤ۔ ٹھنڈ بھی ہے ذرا، ویسے بھی ٹھنڈ گھٹ لگے گی، تو ویسے بھی تھوڑا تھوڑا بزرگان ٹیک لگا کے بیٹھن، نوجوان جڑے نے تھوڑے تھوڑے قریب ہو کر کے بیٹھو اللہ دی رضا دی خاطر۔ کہ جیویں مولا کریم نے رنگ لائے نی، ایویں ہور کوئی تے رنگ دانی، پاویں جنہ بھی طاقت ور ہووے کوئی، او دے حکم اگے کوئی کھنگ دانی، تے گلے نال برے نے گودام کدرے، گلے نال برے نے گودام کدرے، تے کیتے کھان نو آٹا ڈنگ دانی، او یارو رب جیسا سخی ہور کڑا، کہ جیڑا دی دیندے کدی منگدا نہیں۔
اور اللہ پاک دی نظر وچ یو کچھ بھی نہیں، اللہ پاک دی نظر وچ یو کچھ بھی نہیں، پاویں شکلوں صورتوں چاند ہووے، تے اللہ پاک دی نظر وچ یو کچھ بھی نہیں، پاویں شکلوں صورتوں چاند ہووے، تے کوڈی مل نہیں آندا خدا یقین، پاویں قارون نالو دولت مند ہووے، تے کلیاں علم پڑھیاں، کلیاں علم پڑھیاں، اوے کلیاں علم پڑھیاں، گل بانے دی نہیں، تے پاویں پڑھ دیاں عمر گئی لنگ ہووے، او یارو ربیوں نو پسند کردا، قرآن و سنت دا جڑا پابند ہووے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے، درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین، امام اعظم، امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اولا و اعلی واسطے، حضرات دی وقار مکمل توجہ میری طرف کرو۔ اللہ رب العزت ساڈا سب دا آنا بیٹھنا اور جنہ پائیاں نے اس پروگرام لئی محنت کیتی ہے، میرے ساؤنڈ والے پائی، مووی والے پائی، دارالتوحید والے، اللہ سب دا آنا بیٹھنا محنت کرنا اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ قرآن پاک اندر اللہ جل ذکرہ نے کئی ایک مثالاں اور کئی ایک مقامات بیان فرمائے۔ ان مقامات دی اندروں میرے پیغمبر دے صحابہ، میرے آقا بھی تلی تے تلی رکھن والے، کلمہ پڑھ کے مسلمان بن والے صحابہ اکرام دی جماعت بھی موجود ہے، لیکن لمحہ فکریہ بلال کلمہ پڑھے تے تپ دی ریٹ تے لیٹا بیتا جائے، خبیب کلمہ پڑھے تے کلمے دی سزا اندر تختہ دار تے چڑھا بیتا جائے، میرے پیغمبر دا ابو ہریرہ کلمہ پڑھے تے بھوک دیاں گشیاں برداشت کرے۔ ابو ہریرہ کلمہ پڑھ کے بھوک دیاں گشیاں برداشت کرے، اج 1400 سال گزر جام تو بعد اج تو کلمہ پڑھے تے کلمہ پڑھ کے رشوت کھاندا پھرے، تے پھر کہیں کہ میں جنت دی فرنٹ سیٹ تے جا کر کے بیٹھ جاواں گا، نہ جنہ نے جنت نو حاصل کرن دا ارادہ کیتا، جنہ نے میرے محبوب علیہ السلام دے نال پیار فرمایا، بڑیاں بڑیاں تکلیفاں، بڑیاں بڑیاں آزمائشاں دا سامنا کرنا پیا، لیکن انہاں لوکاں نے نہ قرآن نو چھڑیا نہ میرے پیغمبر دے فرمان نو چھڑیا، اور پھر انہاں دا مقام اتنا بلند ہویا، انہاں دی عظمت اتنی بلند ہوئی، او میرے پیغمبر دے صحابہ جنہاں نو کھان واسطے کھجوراں بیاں گٹھلیاں ملیا کر دیاں سن، جنہ دے کپڑیاں پہ 12 ٹانکے لگے ہویا کرتے سن، انہاں دا مقام میں نہ بلند ہویا
کہ اونا دے تذکرے رب کائنات نے قرآن اندر فرمائے او بلال غلامی در غلامی مکے دیاں ٹیلیاں دے اندر بکڑیاں چران والا باپ بھی غلامی ماں بھی غلامی غلامی چو نکلیا میرے پیغمبر دی تلی تے تلی رکھ کے کلمہ پڑھیا او کالے رنگ دا بلال ہاں رنگ دا کالا ضرور سی کنگریالے والا ضرور سی ہائے حسن والا کوئی نہیں سی اکھاں دے اندر کوئی جشیلا پن نہیں سی لیکن وہ بلال میرے پیغمبر دے سینے دے نال سینہ لگایا مقام کی ملے یہ کالے رنگ دا بلال چلتا مکے دی زمین تے آ بلال دیاں چپلاں دیاں آوازاں بھی آندیاں پھر آپ دی جنت دے اندر آندیاں نے یہ مقام کیویں ملیا کلمہ پڑھے آتے ماراں کھا دیاں کلمہ پڑھے آتے چڑپیاں پگلا دیتیاں گئیاں پھر جنت لبی تو فجر دا ٹائم بستر تے گزارے بلال کلمے دی خاطر ٹاپ دے انگاریں آپ تے لیٹ جائے تو فجر دا ٹائم ریشم دے بستر تے گزار کے کہیں میں جنت دے اندر چلا جاہاں نا حضرات دی بکار اگر جنت نو حاصل کرندہ ارادہ کیتے آؤ دیکھنا جنہ نے جنت نو حاصل کرندہ ارادہ کیتا میرے پیغمبر دے صحابہ توجہ فرمانا میری دعا ہے اللہ خالق و مالک سانو سب نو سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے اب پرائمری جی میرے اگے ساری بٹھا دیتی ہے شرارتہ کنواتے بچے آرام دینا بیٹھو شرارت نہیں کرنی کسی نے ادھر میرے حال دھیان کرو توجہ دے نال بیٹھو میرے اور تسام دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دا نام آئے گاج باج کے محبت تے پیار تے ادب دے نال درود پڑھنا مسجد دی اندرو چھال آئے میرے پیغمبر تے درود پڑھن دی جناب محمد صلی اللہ علیہ وسلم توجہ کرتے جانا میں شروع دی اندر ہی اپنے پیغمبر دی شان اندر بھی تے پیار تے محبت دیاں بولیاں بول جاما اللہ کو اکبر لمحے قربان جاما میں تے کیا کرنا ما تاغا دی شان والیا فلکاں تے جان والیا تاغا دی شان والیا فلکاں تے جان والیا او شان تیری بلے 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 شان تیری بلے بلے رب بھی سلام گلے شان تیری بلے بلے رب بھی سلام گلے دشمناں دے پیر تھلے چادراں بچھون والیا تاہا دی شان والیا جنہ طاہا دی شان والیا فلکاں تے جان والیا جنو جنو میرے پیغمبر دی نات دنال پیارے سینے دا زور لگا کے جملہ سن کے سینے دا زور لگا کے حدانو بلاندے کر کے محبت دنال کہہ دینا سبحان اللہ جنو پیارے صرف وہی کہے گا طاہا دی شان والیا فلکاں تے جان والیا شان تیری بلے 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 شان تیری بلے بلے رب بھی سلام گلے دشمناں تے پیر تھلے چادراں بچھون والیا طاہا دی شان والیا طاہا دی شان والیا طاہا دی شان والیا
تذکرین آمد تیرے آمد تیرے آمد تیرے تذکرین آمد تیرے ہوم دے صبح شام تیرے تذکرین آمد تیرے ہوم دے صبح شام تیرے تذکرین آمد تیرے ہوم دے صبح شام تیرے بادشاہ غلام تیرے آیتاں سنون والے تاہا دی شان والیا اللہ اکبر لمحے قربان جاما میرے پیغمبر دے سینہ پاک تے نازل والا قرآن بیان کرتا پیا ہے اللہ فرماتے محمد رسول اللہ والذین معہ الکفاری رحماء بینہم تراہم میں رکعا سجدہ یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل اللہ اکبر لمحے قربان جاوا اللہ فرماتے نے جڑے میرے پیغمبر تے صحابہ نے جڑے میرے پیغمبر دا کلمہ پڑھنے والے نے ایک کافراں واسطے بڑے سخت نے تے آپس دی اندر محبتاں کرنے والے آپس دی اندر بڑا پیار کرنے والے پھلاں دی طرح رہنے والے میرے پیغمبر تے صحابہ پھر میں کیوں نہ اس آیت دا ترجمہ کر دے ماں آپس وچی پھلاں دی بہار بن گئے کافراں لئی ننگی تلوار بن گئے آپس وچی پھلاں دی بہار بن گئے کافراں لئی ننگی تلوار بن گئے کافر بھی ویکھ کے حیران ہو گئے جڑے جڑے آقا پہ غلام ہو گئے عمار تے سہیب دیاں ویکھو قربانیاں دینیت تو جنہاں نے ہے واریاں جوانیاں آج دا جوان جوانیاں دی اندر آجے تے چوکاں دی اندر رول جاندیاں نے آج دا جوان چوکاں دی اندر لوکاں دیاں تیاں پینا تک دا نظر آندے آج دا جوان جڑائے اللہ کو اکبر نسے دی اندر لکھ پت نظر آندے اوے آمد تینو جوان مکھاما جنہ دیاں جوانیاں دا تذکرہ رب دا قرآن کردہ پیائے عمار تے سہیب دیاں ویکھو قربانیاں دینیت جنہ نے ہیں باریاں جوانیاں عثمان تے علی بھی قربان ہو گئے جڑے جڑے آقا پہ غلام ہو گئے اللہ کو اکبر لمحے قربان جاما فرمایا میرے پیغمبر تے صحابہ محبتاں کرنے والے اللہ کو اکبر تے رب دے سامنے سجدے کرنے والے میرے پیغمبر تے صحابہ بیاں راتاں گزر دیاں نے تے رب دے سامنے روندیاں ہی گزر جاندیاں نے اللہ کو اکبر اللہ فرمایا اے سارے کم اس واسطے میرے پیغمبر تے صحابہ کر دینے اللہ دی رضا تلاش کرنے واسطے اور فرمایا ذالکا مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل اور ایک
कायनात वालियो मैं पैगंबर दे सहाबा दे तज़किरे तौरात अंदर भी कीते ने पैगंबर दे सहाबा दे तज़किरे मैं इंजील अंदर भी कीते ने अल्लाह को अकबर अल्लाह ने कुर्बान जामा केड़े मेरे पैगंबर दे सहाबा जिन्हां ने तन मन धन इस्लाम दी खातर लुटा दिता है जिन्हां ने जबानियां कुर्बान कर दितियां इस्लाम दी खातिर अल्लाह को अकबर अल्लाह ने कुर्बान हो जामा पैगंबर दे सहाबा तो हदीस पाक अंदर आंदा है मेरे यार तुसां दे पीरो मुर्शिद जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे पैगंबर दा नाम है दुरूद पढ़िया करो मोहब्बत दे नाले मेरे पैगंबर बैतुल्लाह दे नाल खाना एक काबा दे नाल टेक लगा करके बैठे ने मेरे पैगंबर ने अपनी कमली दा तकिया बनाया है ते हजरत खब्बाब बिन अरत रज़ियल्लाहु तआला अन्हु मेरे पैगंबर दे कोल चलते चलते आए ने आकर के कहंदे ने सोने महबूबा हजरत खब्बाब दा रंग जड़ा है बदलिया बदलिया रंग उड़िया ते परेशान परांदे ने मेरे पैगंबर फरमांदे खब्बाब किवें परेशान लगदा पिया है सोने महबूबा कदों रब दी मदद नाल होएगी सोने महबूबा मक्के दे काफरां ने ते जुल्म दियां दास्तान कायम कर दित्तियां ने मक्के दे काफरां ने ते बड़ा जुल्म कीता है सोने महबूबा कदों रब दी तरफों आसमानां तो मदद आएगी मेरे पैगंबर ने बैतुल्लाह दी टेक छड्ड दित्ती तवज्जो करना नौजवानो तवज्जो करना तेरा दीन वास्ते लगिया कुछ नहीं तां दीन दी कदर कोई नहीं ओ कदर पुछनी अब ते जा मेरे पैगंबर दे सहाबा कोलों पुछ दीन दी हजरत खुबैब हजरत खब्बाब ने एक गल कीती है मेरे पैगंबर ने टेक छड्ड दीती है मेरे आका दा रंग बदल गया है हले मेरे पैगंबर बोलन नहीं लगने ते आसमान तो जिब्रील उतर आया है आकर के मेरे पैगंबर दे सीने पाक ते कुरान आया है अल्लाह को अकबर अल्लाह ने कुर्बान जामा अल्लाह फरमाते इन्नल्लाह अश्तरा मिनल मुमिनीना अनफुसहुम व अम्बालहुम बि अन्ना लहुमुल जन्नह अल्लाह को अकबर अल्लाह ने कुर्बान जामा आसमान तो कुरान आया अल्लाह फरमाते अम खसिबतुम अन तदखुलुल जन्नह वलम्मा यातिकुम मसलुल लदीना खलौ मिन क़ब्लिकुम मस्सतहुमुल बअसाउ वज़र्राउ वज़ुल्ज़िलू हत्ता यक़ूलर रसूला वल्लदीना मअहु मता नस्रुल्लाह अला इन्ना नस्रल्लाहि करीब अल्लाह को अकबर अल्लाह में कुर्बान जामा आसमान तो कुरान उतराया कायनात वालियो तवज्जो तवज्जो तलब जुमला आसमान तो कुरान आया मेरे या सोने महबूबा अपने सहाबा नु कहते अम खसिब तुम मन तदखुलुल जन्नह क्या तेरे सहाबा ने गुमान कर लिया जन्नत इंजी लब जाएगी रब जन्नत एवं अता करते बेगा अल्लाह को अकबर अल्लाह मेरे पैगंबर ने हजरत खब्बाब नु आखिया अल्लाह ने कुरान उतारिया अम खसिब तुम मन तदखुलुल जन्नह वो जन्नत इंजी नहीं लब जाया करती जन्नतियां हूरां भी नहीं लब जाया करदियां अल्लाह ते मेरे पैगंबर की फरमाते ने मेरे आका फरमाते ने ऐ खब्बाब बिन अर्त गल सुन ले मेरी क्या तू पहले लोगां दियां
مشالہ نہیں سنیا نہیں محبوبہ میں تا نہیں سنیا میرے پیغمبر فرماندے نے خباب جنہ لوگاں نے پہلے کلمہ پڑھ لیا سی جڑے پہلا توحید والے گزر گئے نے انہاں نو اسلام دی خاطر انیاں تکلیفاں دتیاں گئیاں اللہ اکبر لوگ بیاں کنگیاں بنائیاں گئیاں اور کنگیاں انہاں دے جسماں دی اتے پھیر دتیاں گئیاں اللہ ہڈیاں الگ کر دتیاں گئیاں تے گوشت الگ کر دیتا گیا خباب کیا پہلے لوگاں دیاں مثالاں نہیں سنیا اللہ اکبر اللہ میرے پیغمبر فرماندے خباب پہلے لوگاں دے اندر کئی انج دے لوگ بھی گزرے نے جنہاں دے سر دے درمیان اندر آرا رکھ کے دو ٹکڑے کر دیتا گیا اسلام دی خاطر اللہ اکبر اللہ کیا خباب ہونے نالی بس کر گیا ہے حضرت خباب فرماندے پھر صحابہ دا ایمان اتنا بلند کھویا صحابہ دا ایمان اتنا مضبوط ہویا کہنا پہ پالے ہوئے پھر مکے دے لوگاں نے ظلم دیاں داستان قائم کی دیاں میرے پیغمبر دے صحابہ تے حدیث پاک اندر آمدائے اللہ اکبر مکے دا ایک چھوٹا جیا گرانا چھوٹا جیا مکے دا گرانا ایک باپ ایک بیٹا تے ایک ماں تین افراد نے کر دی اندر ایک کونا انہوں آلے یاسر کیا جاندے یاسر دے کر والے ایک سمیہ ہے ایک یاسر ہے تے ایک بیٹا عمار ہے اللہ اکبر اللہ نے قربان جاما ایک غلامی دی اندر زندگی بسر کر دے پینے مکے تے لوگاں دیاں چودریاں دیاں بکریاں چرا کر کے گزارا کر دے پینے انہاں نے میرے پیغمبر دا کلمہ پڑھ لیا قذرات دے دی بقارے توجہ میرے طرف کرو نا توجہ میری طرف کرو میں کوئی قصہ تے کہانی تے نہیں سنا دا پیا میں تے پیغمبر دیاں حدیثاں پڑھ پڑھ کے دسنا پیا ماں انہاں نے کلمہ پڑھ لیا میرے پیغمبر دا اللہ ابو امیہ تے ابو جالے انہاں نے بھی پھر ظلم آزمانا شروع کر دیتا وہ آلے یاسر جا کلمہ چھڑ دے وہ گے جہاں اپنی جانا تو ہاتھ تو کر کے بیٹھ جاؤ گے بڑا ظلم کیتا گیا آلے یاسر دیتے ایک دن میرے پیغمبر گزرتے جا رہے نے گلی دی اندر بازار اندر آلے یاسر دے کر دی اندر رون دیاں آوازاں دیاں پیانے میرے پیغمبر دربار دی اندر آئے نے آ کر کے میرے آقا نے کی فرمایا اس پیرو یا آل یاسر اس پیرو یا آل یاسر فَإِنَّ مَوْعِدَكُمُ الْجَنَّةُ فَإِنَّ مَوْعِدَكُمُ الْجَنَّةُ اے آل یاسر صبر کرو میں محمد جنتیاں زمانتا دن پیاما اے آل یاسر صبر کرو میں یوں خات لپا دی اندر جنتیاں اللہ ٹکٹ دینا پیاما اللہ کو اکبر اللہ نے قربان جاما آل یاسر حضرت یاسر نو اتنا کو ماریا گیا مارا کھا کھا کر کے حضرت یاسر رضی اللہ کو تعالیٰ کو دنیا تو چلے گئے نے شہادت رتبے نو پہنچ گئے نے اللہ کو اکبر اللہ حضرت سمیہ انہ دی بیوی حضرت عمار دی ماما اللہ ایک دن پچاتے امیہ آگے نے وہ سمیہ دا کلمہ چھڑتے میں کی جہاں اپنی جان تو ہاتھ تو کر کے بیٹھ جائیں گی اللہ کو اکبر اللہ نے قربان جاما عورتیں تیوں مرتی بھی زیادہ ہے اللہ کو اکبر نوجوانہ میں پوچھنا جانا تینو آج تیرا اسلام دی خاطر لگیا کچھ نہیں تا اسلام دی قبر کوئی نہیں پوچھنا حضرت سمیہ نو جندے تو پھاٹی کر دیتے گے اسلام دی خاطر
خاطر دوما اٹھاں دے نال بن دیتا گیا حضرت سمیہ رضی اللہ تعالیٰ عنہ نو ایک اونٹ ادھر دوڑا دیتا گیا تے ایک ادھر دوڑا دیتا گیا اور دیکھنا میرے پیغمبر تے صحابہ دیاں داستانہ دو ٹکڑے کروا لینے سمیہ نے لیکن اسلام نہیں چھڑیا میرے پیغمبر دا دامن سمیہ نے چھڑیا اللہ کو اکبر اللہ حضرت عمار نو بلایا گیا پتر نو بلایا گیا ماں بھی جان دے دیتی اسلام دی خاطر باپ نے بھی جان دے دیتی تڑپ تڑپ کے اسلام دی خاطر حضرت عمار نو بڑیاں مارا دیتیاں گئیاں بڑا ظلم کیتا گیا حضرت عمار رضی اللہ کو تعالیٰ عنہ تے ابو جہل نے مارا دیتا کر کے حضرت عمار نو زمین تے لیٹا دیتا اللہ کو اکبر اللہ میں قربان جاما گدراتے دی بکارے سینے دی اتیا کر کے ابو جہل نے قدم رکھیا گدرتے عمار پہ اور نال کہندے عمار دس نہ توحید دا مزہ کی ہو جی آئی حضرت عمار فرماندے ابو جہل دنیا دی کسے چیز دی اندر یو مزہ کوئی نہیں جیڑا مزہ رب دی توحید دی اندر حضرت عمار نو ابو جہل کہندے اے عمار اگر چاہنا ہے میں تینوں چھڑ دے ماں اگر چاہنے تیریاں ہاتھ کڑیاں کھول دیتیاں جاونے اگر چاہنے تیرے تو ظلم بند کر دیتا جائے اللہ کو اکبر اللہ پی اپنی زبان جو کٹنا گالی محمد معاذ اللہ اپنی زبان جو کہنا پورا محمد معاذ اللہ اللہ کو اکبر اللہ نے قربان جاما حضرت عمار فرماندے ابو جہل کنجے دیاں گلاں کرنا پیائے اے عمار دی ایک جانے ہزار جان بھی کو بیتے عمار اپنی ماں دی طرح دو پھٹ کروا لے لیکن پیغمبر دی محبت دی اندر کمی نہ آئے تو کہنا کٹ گالی پیغمبر نو باز اللہ عمار تڑپ تڑپ کے جان دے دے گا اپنی پاپ دی طرح لیکن گالی نہیں کٹے گا حضرت عمار نو مار مار کر کے شہید کر دیتا گیا ہے اللہ کو اکبر اللہ نے قربان جاما میری اور تسہم دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرات دی بکار کئیاں نے کلمہ پڑھیا حضرت خبیب بن عدی رضی اللہ تعالیٰ عنہ نے بھی کلمہ پڑھیا میرے پیغمبر دا لمبا واقعہ مکے پہ لوگاں نے پکڑ لیا اور پکڑ کر کے حضرت خبیب بن عدی رضی اللہ تعالیٰ عنہ نو انجی کر کے تختہ دار لگا دیتا گیا ہے تختہ دار لگا دیتا گیا ہے وہ غور تے کرنا نوجوانہ تمہیں تے کلمہ پڑھے آئے پیغمبر دا اللہ کو اکبر اللہ میں قربان جاما خبیب بن عدی نو آکھیا جا رہے خبیب اللہ کو اکبر اگر چاہنے تیری جان بخش دیتی جائے اگر چاہنے تینو چھڑ دیتا جائے اللہ کو اکبر اپنی زبان تو اتنا جملہ کہہ دینا اللہ کو اکبر اللہ نے قربان جاما اتنا کہہ دینا آج میری جگہ پہ میرا پیغمبر خندہ آج میری جگہ پہ آمینہ تدر یتیم خندہ حضرت خبیب نے گل سنیے آکھیا مکے والیوں کے جدیاں گلنا کرتے پیو آکھیں جکے میں ہو سکتا ہے خبیب ایک جان کی ہزار جان پیغمبر دی محبت قربان کر دے وے آج تم بھی تے محبت کرنا ہے پیغمبر دے نالے آج تمہیں تے کلمہ پڑھے سنیا میرے پیغمبر دا وہ اس تو بات کے مجبوری بھی کی ہو سکتی ہے سولی تے ٹنگیا جا رہا ہے لیکن خبیب دا ایمان رکھ ایک پاسے اپنا ایمان ہے آج تو پیغمبر دا کلمہ بھی پڑھے آنکھیں میں مجبورہ رسم کناب تو بغیر میری شادی نہیں کھندی میں مجبورہ
میرا کھمبا قبیلہ نہیں مندا اللہ اکبر اللہ نے قربان جاما میرے پیغمبر دے صحابیاں نے تڑپ تڑپ کے جانا پہ بیتیاں نے آج تو میرے پیغمبر دا کلمہ بھی پڑھتے نعرے بھی لگانے حرمت رسول پر جان بھی قربان گئے وہ کی پیدا تیرے انہا نعرے آتا ہے کدو کامان گئے تیرے ناپے چوکا بھی اندر نکل دائے بازارہ بھی اندر فلیکسہ پہ چنڈے پکڑ کر کے نکلنے حرمت رسول پر جان بھی قربان گئے وہ نعرے نو تیرے نمہ کی کرا پیغمبر دا کلمہ پڑھ کے تو اپنا چہرہ تے پیغمبر جیسا بنا نہ سکیا وہ گستاخ دے تیرے دیتے بھی داڑی کوئی نہیں تے تیرے تیرے دیتے غلام تے بھی داڑی کوئی نہیں اللہ کو اکبر اللہ میں قربان جاما وہ میں کی کرم تیری انہا ناری آندہ تینوں پیغمبر تے صحابہ بھی اندہ ستانہ دے پتہ کوئی نہیں آج دے جوان میڈیا پہ ایکٹر دا نام یاد ہے ایکٹر دا نام ہی نہیں یاد بھی یاد ہے ایک کس علاقے دے اندر پیدا کھویا ایک کس سکول دے اندر پڑھتا رہا کس ٹی وی شو دے اندر آیا پھر قدم منظر عام تے آیا وہ سونیا پیغمبر دے صحابہ دیاں داستانہ کیوں بھول گیا آج دی بیٹی کلمہ پڑھنے والی بیٹی نو اے یاد ہے اللہ کو اکبر بیوٹی پارلر کتھے پر گیا ہے آج دی بیٹی نو اے یاد ہے اللہ میک اپ کے بے کرنا ہے آج دے نوجوانہ نو اے یاد رہ گئے موبائل یاد رہ گئے گانے یاد رہ گئے لیکن میرے پیغمبر دے صحابہ دا کٹنا کیوں بھول گیا ہے اور سمیہ دی داستان تو کیوں بھول گیا ہے اللہ کو اکبر اللہ میں قربان جاما میری ارد سامنے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے حضرت خبیب بن عدی نو تختہ دار تے لٹکا دیتا گئے سولی تے چڑھا دیتا گئے لیکن خبیب دے ایمان دے اندر فرق نہیں آیا اللہ کو اکبر اللہ میں قربان جاما خضرات تے بھی وقار توجہ کرنا ہے آخری گلنا کراتے میرا سلام ہے اللہ کو اکبر آپ دیکھنا میرے پیغمبر دے 70 صحابہ 70 میرے پیغمبر دے کاری میرے پیغمبر مکہ مکرمہ پہ اندر تشریف فرمانے میرے مہونہ دے علاقے پہ اندروں چل دیاں ایک وفد میرے پیغمبر دے کو لایا ابن طفیل نامی بندہ آیا آ کر کے میرے پیغمبر نو کہندے سونیا تو بادشاہت لینا چاہنا ہے میں تینوں بادشاہت دینا ہے اگر سرداریاں چاہنا ہے تے میں سرداریاں بھی دینا دولتاں چاہنے تے دولتاں بھی دینا اگر بیویاں چاہنے تے بیویاں بھی دینا میرے پیغمبر نے فرمایا وہ ابن طفیل میں سرداریاں لین واسطے نہیں آیا میں تے قولو لا الہ الا اللہ دا اعلان کرنے واسطے آیا اللہ کو اکبر اللہ میں قربان جاما اے ابن طفیل اپنے علاقے بیر معاونہ دے اندر چلا گیا ہے چل دیا میرے پیغمبر دے کولے 5 بندے آبا وفد نے بیر معاونہ پہ میرے پیغمبر دے کول پہ دیا آ کر کے کہندے نے سونے نبیہ اسی کلمہ پڑھ لے آئے اسی مسلمان بن گیا اسی مسلمان ہو گیا سانو دین دے قاری چاہی دینے سانو عالم چاہی دینے اسی دین سکھنا چاہنے اللہ کو اکبر اللہ نے قربان جاما میری ارد سامنے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر نے 70 کاریاں دا انتخاب فرمایا اے کائنات والیو 70 کاری اونے جڑے تینوں لکڑیاں کٹیاں کر دے رات نو میرے پیغمبر دے کل قرآن سکھیا کر دے اللہ کو اکبر اللہ میرے پیغمبر نے ان 17 دا امیر حضرت حرام نو مقرر کر دیتا ہے
ये चलदियां चलदियां मेरे पैगंबर दे सहाबा बहरे माऊना दे इलाके दे अंदर पहुंच गए ने। हजरत खराम जो अमीर मुकर्रर साने फरमांदे ने ऐ पैगंबर दे सहाबो तुसी इत्थे बहरे माऊना ते ठहरो, ऐ कोल इब्ने तुफैल दा दरबार है, मैं इनदे दरबार दी खबर लेकर के आना मा। हजरत खराम इब्ने तुफैल दे दरबार दे अंदर गए ने। हजरत खराम अंदर दाखिल हो गए। इब्ने तुफैल दे दरबार दा कानून दस्तूर ते ज़ाबता इया इत्थे जेड़ा भी आंदे सर झुका करके आंदे। अज पैगंबर दा गुलाम गए ते सीना तान करके गया है। अल्लाह अकबर, अल्लाह ने कुर्बान जामा कलमा जो पढ़ लिया मेरे पैगंबर दा। इब्ने तुफैल कहंदा है ओए केड़ा आ गया मेरे दरबार दे अंदर, मेरे दरबार ते कानून नूं तोड़ दिता, मेरे दरबार ते दस्तूर नहीं तोड़ दिता। हजरत खराम बिन मिलखा ने रबी अल्लाह तआला अन्हु फरमांदे ने ओए इब्ने तुफैल केड़ी गल करना पिया है, जदों दा पैगंबर दा कलमा पढ़ लिया है लोकां दे सामने झुकण दियां आदतां उंज मुक गईयां ने। हुण ए सारे झुक सकदा ते अल्लाह दे सामने झुक सकदा है। हजरत खराम खड़े ने इब्ने तुफैल दे दरबार अंदर, इन्ने पीछे अगब दे अंदर खड़े जल्लाद नूं इशारा कीता है, इन्ने जोर दे नाल नेज़ा चला आया। हजरत खराम बिन मिलखान दी कमर चो लग्या ते सीने चो बाहर आ गया, खून दा फवारा निकलिया। हजरत खराम दे सीने दे अंदरों एंड करके बुक पढ़ लिया है। हजरत खराम ने अपने सर दे अंदर एक बुक डालिया, एक बुक परे अपने चेहरे माशाअल्लाह हज़रत मौलाना मकसूद अहमद रब्बानी साहब तशरीफ लाए ने। अल्लाह रब्बुल इज़्ज़त रब्बानी साहब दी उम्र दे अंदर इल्म व अमल अंदर अल्लाह बरकतां अता फरमाए। मैं इंशाअल्लाह आखिरी गल नहीं करता पिया, तवज्जो मेरी तरफ करो। मेरे और तुसां दे पीरो मुर्शिद जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम तवज्जो करना। हजरत खराम बिन मिलखान ने ये बुक अपने सिर ते चेहरे ते खून दम लिया, नाल ही अपनी जबान चो कहंदे ने फूज तो रब्बिल काबा। ओए अमर बिन तुफैल मैनू रब्बे काबा दी कसम में कामयाब हो गया। इब्ने तुफैल जल्दी दनल कंब करके अपने तख्त उठया। ए पहला बंदा वेखे जड़ा मर जान नू कामयाबी कहंदा पिया, जड़ा मर जान नू कामरानी कहंदा पिया। इन्हें अपने कैदियां नू अपने फौजियां नू हुक्म दिता, मेरे पैगंबर दे कल्ले कल्ले 70 कारी कुरान दे कल्ले कल्ले नू पकड़ लिया गया है। मेरे पैगंबर दे कल्ले कल्ले सहाबी दे टुकड़े टुकड़े कर दिते गए ने, कल्ले कल्ले तू फाड़ के जिबा कर दिता गया है। अल्लाह को अकबर, अल्लाह ने कुर्बान जामा। इधरों करतना पे तलवारां चलदियां पईयां ने ते उधर पैगंबर दे सहाबा दी जुबान ते किए बल्लिगो अन्ना कौमना इन्ना कातिल कीना रब्बना व रातिया अन्ना व अर्दाना। अल्लाह को अकबर, अल्लाह में कुर्बान जामा। आम देखीने ओए इब्ने तुफैल दे सिपाहियों ते फौजियों साडा पैगाम साडे पैगंबर तक पहुंचा देना। अल्लाह को अकबर, असी रब नाल मुलाकातां कर लियां ने और मुलाकातां बड़ियां कामयाब होईयां ने। मेरे पैगंबर मस्जिद नबवी दे अंदर तशरीफ फरमा। नौजवान गौर करना, मेरे पैगंबर मस्जिद
مسجد نبوی دے اندر تشریف فرمانے میرے آقا نو جدو خبر ملی حدیث پاک اندر آندے میرے آقا بیٹھے دے بیٹھے ہی رہ گئے میرے آقا بیٹھے دے بیٹھے ہی رہ گئے میرے آقا دیاں کھاں انج ٹلیاں کائنات والے ہو جویں سامن دیاں بدلیاں برسیا کر دیاں نے اللہ 70 کاری کٹ دیتے گئے نے آج تیرے ملک پاکستان دے ایک شہر دے اندر 5 قتل ہو جاون 5 میتاں 5 ڈڈ باڈیاں اٹھ جاون تے کوہرام مچ جاندے ہر بندے کہندے یار 5 قتل ہو گئے کرو نہیں نکلنا اللہ کو اکبر اللہ نے قربان جاواں 70 کاری میرے پیغمبر تے کی تیرے نزدیک اہمیت تے میرے پیغمبر تے صحابہ بے خون دی اللہ کو اکبر اللہ نے قربان جاواں میرے پیغمبر کلے کلے صحابی دے کر دے اندر گئے نے اج جا کر کے میرے پیغمبر بچیاں نو اٹھان دے نے بچے کونے اپنے اندر سر رکھ کر کے روندے پے نے اپنی بابا دی یاد اندر او کی اہمیت تیرے نزدیک اسلام دی تے دین دی اللہ کو اکبر اللہ نے قربان جاواں 70 گھرانے کائنات والیو 70 مدینے تے گھرانے تے بچے یتیم ہو گئے 70 گھرانیاں بیویاں بے باک ہو گئیاں اللہ کو اکبر اللہ نے قربان جاواں 70 گھران دا سہاگ گزر کر کے رہ گئے مدینے دے اندر میرے پیغمبر نے ایک مہینہ پورا قنوت نازلہ فرمائیے اللہ کو اکبر اللہ نے قربان جاواں میں تے محبت دے نال آکھیا کرنا ان جملیاں دا ترجمہ انج کریا کرنا باخاران دے ڈاکو چمن لوٹی کے لے گئے باخاران دے ڈاکو چمن لوٹی کے لے گئے محمد دا گلشن امن لوٹی کے لے گئے باخاران دے ڈاکو چمن لوٹی کے لے گئے محمد دا گلشن امن لوٹی کے لے گئے بے وفا مان انج دی بے وفائی کی تی محمد دی محنت لگن لوٹی کے لے گئے اللہ کو اکبر اللہ اے میرے پیغمبر دے صحابہ دیاں داستانہ وہ تمہیں تے یاد کریا کرنا میرے پیغمبر دے صحابہ تا کٹ جانا اسلام دی خاطر اللہ کو اکبر اللہ فرماتے نے محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینکم تراکم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا اے میرے پیغمبر دے صحابہ جڑے کٹ گئے نے اسلام دی خاطر مر گئے نے اسلام دی خاطر حضرات دی وقار کی قدر تیرے نزدیک میرے پیغمبر دے 17 کاریاں بے کٹ جام دی آج تینوں میرے پیغمبر دے صحابہ دا نام تک یاد نہ رہا جنہ اسلام دی خاطر تڑپ تڑپ کے جانا پہ دیتیاں آج تیرے ہیرو دے آئیڈیل انڈیا پہ کنچر اور فلمہ بنان والے بن گئے میرے پیغمبر دے ہیرو میرے پیغمبر دے صحابہ دیاں داستانہ کیوں پل گیا تائیں آج کالا کتا کفر دا پر آیا پونک دے پیغمبر دے صحابہ دے اندر ایمان کوئی نہیں وہ اگر ایمان کوئی نہیں سی میرے پیغمبر دا خبیب کیوں سولی تے چڑھ گیا اگر ایمان کوئی نہیں سی میرے پیغمبر تے 70 کاری کیوں کٹ گئے اگر ایمان کوئی نہیں سی سمائی کے اپنے 2 پھٹ کیوں ہو گئے ایمان نہیں سی تے تراب دے انجیل دے اندر تذکرے کیوں آئے وہ وقت کدوں آئے گا جدو میری ملت دا نوجوان میری ماں بہن میرا ویر صحابہ دیاں داستانہ بھی پڑھے گا اور وقت کدوں آئے
آئے گا جدو خبیب دی داستان تو بھی پڑھے گا نہ کر کلمہ تو بھی پڑھے کلمہ بلال نے بھی پڑھے کلمہ تو بھی پڑھے کلمہ خبیب نے بھی پڑھے آج تو کلمہ پڑھ کے ہر برائی دا کم کرنے خبیب تڑپ کے جام دیتی کلمہ پڑھ کے تو کہے برائی کر کے بھی میں جنت کے اندر چلا جاواں گا نا انج جنت نہیں لبیا کر دی جنت لبیا کر دیئے ان اللہ اشترا من المؤمنین انفسہم و اموالہم بان لہم الجنہ کنہ نے جنت نو لین دا ارادہ کیتا من المؤمنین انفسہم و اموالہم بان لہم الجنہ انہوں نے جانا بھی دے دیتیاں مال بھی دے دیتے اللہ فرماندے میں رب نے انہوں بنال تجارت کر آج تو بھی اپنے اندر غیرت پیدا کر اے حیاء پیدا کر اے ملت دے نوجوان سب کو چویا کر دینے آج تیرے اندر غیرت نوجوان نہ مٹ گئی آج تیرے اندر اسلام دا حیاء نکل گیا وائے ناکامی متع کاروان جاتا رہا کاروان کے دل سے احساس سے زیان جاتا رہا انشاءاللہ اللہ رب العزت نے پھر موقع نصیب کیتا پھر کتے بیان کرانگے حضرت مولانا مقصود احمد ربانی صاحب تشریف لائے نے میں انہ دے اور توہاڑے درمیان اندر زیادہ دیر حائل نہیں ہونا چاہنا اللہ رب العزت کو دعائے اللہ رب العزت سانو سب نو صحابہ جیسا ایمان اپنا مندی توفیق عطا فرمے وآخر دعوانا الحمدللہ رب العالمین